لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم أولئك هم المؤمنون حقا وقال النبي صلى الله عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان
دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر تے جیڑا راز عمر دا منکر ہے او شخص حجے دین تے نہیں آیا تے صدیق دا سچ مشکوک ہے تام صدیق دا سچ مشکوک ہے تام پھر سچ زمین تے نہیں آیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے۔ درود و سلام نبی محترم پیغمبر اعظم رہبر اعظم مرشد اعظم طبیب اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ دا بڑا نہایت فضل و کرم ہے کہ اللہ پاک نے سانو جمعے جیسی سعادت نصیب فرمائی ہے۔ قبولیت دی کڑیے دعا کرو اللہ پاک جڑے لوگ جمعہ پڑھن نہیں آئے نماز نہیں پڑھتے دعا کرو اللہ پاک انہوں لوگوں جمعہ پڑھن دی نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ تو حضرات محترم اج میں تساں احباب دے سامنے جس ہستی دا تذکرہ کرنا چاہنا ہاں انہاں دا نام نامی اسم گرامی جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ انہاں دے فضائل و مناقب سیرت شان شہادت عظمت مختصر ٹائم دے اندر میں تساں احباب دے سامنے پیش کراں گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ منو حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور تساں نو سن کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا نام عمر ہے اور انہاں دی کنیت حفص ہے اور انہاں دا لقب فاروق ہے اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے والد محترم دا نام خطاب ہے اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی والدہ دا نام حنتمہ ہے۔ جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نسب نامے دے لحاظ دے نال 8ویں پشت تے جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال مل جاندے نے اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں دا گھرانہ سردار دی حیثیت رکھیا کرتا سی اور جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہجرت تو 40 سال پہلے مکہ پاک دے اندر پیدا ہوئے نے اور جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ابتدائی تعلیم اپنی مکہ المکرمہ دے اندر حاصل کیتی ہے اور انہاں دنوں دے اندر اس ٹائم دے اندر پڑھے لکھے لوگاں دے اندر سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا نام بھی سی اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کیتا ادو سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی عمر 27 سال سی اور جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدوں اسلام نو قبول کیتا آپ 40ویں یا 41ویں مسلمان سن یعنی کہ یہ تو پہلو 40 یا 41 مسلمان سن تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اسلام نو قبول کیتا اور اسلام نو قبول کرن تو بعد مسلمان ہو گئے پھر مسلمان جدو بن گئے آقا علیہ الصلوۃ والسلام تو بعد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے خلافت نو کیتا اور اس تو بعد سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے خلافت نو 10 سال 6 ماہ خلافت کیتی ہے تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شان مقام بہت زیادہ ہے جدو یہ مسلمان ہوئے نے مسلمان ہون تو بعد اللہ پاک نے انہوں بڑی عظمت دیتی ہے بڑی شان دیتی ہے بڑا مقام دیتا ہے
تو آئیے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 63 سال ہے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بھی عمر 63 سال ہے، اور میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر بھی 63 سال ہے، اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے نال اور سیدنا ابو بکر صدیق دے نال اما عائشہ دے حجرے دے اندر آرام فرما رہے نے۔ تو آئیے میں سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شان مقام مختصر کر کے تساں آباد دے سامنے پیش کراں۔ تو توجہ کریا جے اللہ دا قرآن کی فرما رہا ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا نام آئے درود پڑھیا کرو، ضرور پڑھیا کرو، کہن تو بغیر پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اولئک هم المؤمنون حقا، اللہ اکبر، اللہ فرماتے ہیں محبوب یہ لوگ حق والے نے، ایمان والے نے، یہ لوگ سچے نے، یہ لوگ کامیاب نے، انہاں دے درجات کل قیامت والے دن بہت زیادہ نے، انہاں نوں میں دنیا اندر بھی عزت دیاں گا اور آخرت دے اندر بھی عزت دیاں گا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، دنیا دے اندر کی عزت ہے، اللہ فرماتے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ، دنیا کے اندر میرے محترم بھائیو یہ میڈل مل گیا ہے، یہ جڑا نا لسٹ مل گئی ہے کہ یعنی کہ اللہ فرماندے نے میں انہاں تے راضی ہو گیا تے اے میرے تے راضی ہو گئے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، میں سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت نشان مقام نو بیان کرنا چاہنا وا۔ سیدنا عمر بن خطاب، کون خطاب میرے محترم بھائیو؟ سیدنا ابو بکر صدیق آئے، میرے محبوب دے مرید بن کے آئے، سیدنا عثمان غنی آئے، میرے محبوب دے مرید بن کے آئے، اللہ اکبر، اللہ طلحہ زبیر آئے، میرے محبوب دے مرید بن کے آئے، اللہ اکبر، اللہ غور کرتے جایا جی، انصار آئے، میرے محبوب دے مرید بن کے آئے، ادھروں مہاجر آئے، میرے محبوب دے مرید بن کے آئے، سلمان فارسی آئے، میرے محبوب دے مرید بن کے آئے، اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، یعنی کہ میرے محبوب دے سارے صحابہ، سارے امتی مرید بن کے آئے، تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ میرے محبوب دی مراد بن کے آئے۔ کی بن کے آئے؟ مراد بن کے آئے۔ محبوب علیہ الصلوۃ والسلام نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو دعاواں منگ کر کے لے آئے، اے میرے اللہ، اللہم اعز الاسلام بعمر بن الحشام او بعمر بن الخطاب۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ میرے محبوب نے یعنی کہ منگ کر کے لے آئے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان فرماتے نے، کہندے نے میرے دل دے اندر اسلام دی عزت کس طرح آئی، اسلام دا مقام میرے دل اندر کس طرح آیا۔ سیدنا عمر فاروق فرماتے نے جدو میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے انج کوہ صفا تے کھڑے ہو کے کہا، قولوا لا الہ الا
اللہ، او مکے والیو ارد آن والیو قولو لا الہ الا اللہ، اللہ تو علاوہ حاجت روان کوئی نہیں جے، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں جے، اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں جے۔ اے مکے والے میرے محبوب دے خلاف ہو جاندے نے، میرے محبوب نو تانے دین لگ پیندے نے۔ سیدنا عمر فاروق فرماتے نے میں بھی انہاں لوگاں دے اندروں ساں جڑے لوگ میرے محبوب نو برا بھلا کہہ رہے نے، لیکن ہوندا کی ہے ایک دن میرے محبوب مکہ پاک دے اندر قرآن پڑھتے نے پہ قرآن پڑھتے نے، میرے محبوب آج میرے محترم بھائیو کوئی قاری کوئی اچھی آواز نال تلاوت کرے تسی کہندے ہو کہ دل خوش ہو گیا ہے، روح راضی ہو گیا ہے۔ اوے میرے محترم بھائیو تسی کہندے ہو قاری صاحب قرآن پڑھیا جے ایمان تازہ ہو گیا ہے، تے جڑے نبی تے قرآن اتردا ہے او پڑھدا ہوئے گا تے کی سما بندہ ہوئے گا۔ حضرت عمر فرماتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ پاک دے اندر قرآن دی تلاوت کرتے نے پہ تے میں چھپ کر کے محبوب دا قرآن سننا پیا۔ اللہ اکبر، اللہ محبوب فرماتے نے وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون ولا بقول کاہن قلیلا ما تذکرون تنزیل من رب العالمین۔ اللہ اکبر، اللہ محبوب قرآن دیاں تلاوتاں کرتے نے پہ تے انہاں دا ترجمہ اس طرح ہے کہ اے سننے والو اے کوئی کسی شاعر دا کلام نہیں، اے کسی کاہن دا کلام نہیں، تنزیل من رب العالمین، اے تے اللہ دی طرفوں بھیجا گیا کلام ہے۔ اللہ اکبر، اللہ سیدنا عمر بن خطاب فرماتے نے کہ میرے دل دے اندر انج نا میرا دل جڑا نا وہ اسلام وال تھوڑا تھوڑا راغب ہونا شروع ہو گیا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدو فرماتے نے جدو میرے دل اندر یہ گلاں جدو شروع ہو گئیاں ایمان دے بارے دین دے بارے، ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی اللہ اسلام نو عزت دے دے، یا ابو جال دے نال دے دے تے یا خطاب دے بیٹے عمر دے نال دے دے۔ اللہ اکبر، اللہ ابو جال جڑا ہے انہوں بڑیاں دلیلاں نظر آئیاں، کتے کنکریاں بول کے کلمہ پڑھ رہی نے، کتے گو بول کے کلمہ پڑھ رہی ہے۔ اللہ اکبر، اللہ کتے چند دو ٹکڑے ہو رہا ہے، لیکن ابو جال نہیں من رہا۔ اللہ اکبر، اللہ اللہ پاک نے چنیا ہے تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ چنے آئے۔ ہوندا کی ہے حضرت عمر بن خطاب فرماندے نے لوگاں نے اس وقت جڑے سردار سن انہیں جو کیتا انعام لگایا ہویا سی کہ جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نعوذ باللہ قتل کرے گا انہوں انہیں اونٹ انعام دیتے جان گے۔ سیدنا عمر فاروق فرماندے نے میں بھی اللہ معاف کرے نعوذ باللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قتل کرن دے راہ دے اندر جا رہا ساں، راستے دے اندر حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ پوچھدے نے عمر کدھر دا ارادہ ہے، کدھر جا رہے ہیں؟ تے حضرت عمر فرماندے نے میں نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم نو قتل کرن جا رہا وا۔ تے حضرت نعیم بن عبداللہ فرماندے نے عمر قتل کرن تے تو جا رہے ہیں پہلو اپنے گھر اندر جا کے ویکھ تیرا بہن ہوئی تے تیری بہن نے اسلام نو قبول کر لیا ہے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ بڑے غصے دے نال بڑی جلالیت دے نال جو اپنے بہن ہوئی دے گھر جاندے نے، گھر دے اندر حضرت خباب رضی اللہ تعالی عنہ انہاں دے بہنوئی نو تے بہن نو جڑا نا کلمہ پڑھایا ہویا ہے اور جڑا نا قرآن دی تلاوتاں سکھا رہے نے، قرآن دی تعلیم دے رہے نے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انج اپنی بہن نو غصے ہوندے نے اور اپنے بہنوئی نو تپڑ مار دے نے تے بہن جڑی بول کے کہندی ہے اے عمر بن خطاب اے میرے ویر میری گل سن لے، تو میرا ویر ضرور ہے لیکن میں محبوب دا کلمہ پڑھ لیا ہے، ہن
ہن دنیا ادھر دی ادھر ہو سکتی ہے لیکن میں محبوب دا کلمہ نہیں چھڑ سکتی۔ حضرت عمر بن خطاب سوچدے نے جڑی بہن میرے ول ویکھیا نہیں سی کردی اج او میرے نال گلاں کر رہی ہے، مینوں جواب دے رہی ہے۔ اللہ اکبر، اللہ سوچدے نے کہندے نے میں سوچیا کیڑا وہ دین ہے جڑا سب دے نال برابری دا سلوک کردا ہے۔ سیدنا عمر فاروق فرماتے نے بہن چل ٹھیک ہے تو مینوں او کلام تے سنا نا جڑا تو پڑھ رہی ہے، جڑا تیرے محمد صلی اللہ علیہ وسلم تے اتریا ہے۔ تے بہن کہندی ہے میرا ویر تو پلیت ہے کیونکہ مشرک جڑا او پلیت ہویا کردا ہے۔ پہلے نمبر تے تو غسل کر اودے تو بعد تینوں قرآن پڑھایا جائے گا، تینوں قرآن نو بخایا جائے گا۔ اللہ اکبر، اللہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے غسل کیتا، غسل کرم تو بعد قرآن تے تلاوت کردے نے پہ قرآن پڑھیا تے دل دی دنیا تبدیل ہو گئی۔ میرے محترم بھائیو اج ساڈے دل دی دنیا تبدیل نہیں ہوندی، اسی 10 سال 12 سال قرآن پڑھ کے جی اسی 20 قرآن مجید پڑھتے ہیں، اسی 10 قرآن مجید پڑھتے ہیں لیکن تبدیلی دل اندر نہیں آتی۔ میرے محترم بھائیو ویکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی قرآن پڑھیا ہے، دل تبدیل ہو گیا ہے، من تبدیل ہو گیا ہے۔ سیدنا عمر فاروق فرماندے نے اے میری بہن مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول لے کر کے چلی جا اور مینوں میں کلمہ پڑھنا چاہنا وا۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو دار ارقم دے اندر حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ دے گھر اندر پہنچایا جاندا ہے تے صحابہ کرام انج سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو ویندے نے تے سارے انج پریشان ہو جاندے نے، عمر آ رہا ہے خیر ہوے، یعنی کہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بڑے بہادر بڑے طاقت مند انسان سن۔ سیدنا عمر فاروق جا رہے نے، صحابہ کرام آپس کے اندر گلاں باتاں کر رہے ہیں کہ عمر آ رہا ہے خیر ہوے، اور تلوار بھی اپنے نیام دے اندروں باہر کٹی ہوئی ہے۔ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہوں نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ تو 3 دن پہلا اسلام نو قبول کیتا ہے، مسلمان ہو گئے سن۔ حضرت حمزہ فرماندے نے اگر عمر خیر دے ارادے نال آ رہا ہے تے ساڈے وال بھی خیر ہوئے گی، اگر عمر خراب ارادے نال آ رہا ہے تے اسی لڑائی کرنا جاننے ہاں، اسی لڑنا جاننے ہاں۔ اللہ اکبر، اللہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آمدے نے تے آ کے میرے محبوب دے جب قدماں دے اندر بیٹھ جاندے نے، کہندے نے محبوب کلمہ پڑھا دے وہ تے اپنا مرید بنا لو۔ اللہ اکبر، اللہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اسلام نو قبول کیتا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے سیدنا عمر بن خطاب دے اسلام لیان تو پہلا اسی بڑے مظلوم ساں، بڑے لاغر ساں، لیکن جدوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اسلام نو قبول کیتا تے اسلام نو اللہ پاک نے عزتاں عطا فرما دتیاں، اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جدوں اسلام نو قبول کیتا تے مسلمان جڑے نے آپس دے اندر مبارکاں دے رہے نے، او تینوں مبارک ہوے عمر بن خطاب نے اسلام نو قبول کر لیا ہے۔ تے اللہ والا کی کہندا ہے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ تے آقا فرماتے نے خدا سے میں نے مانگا تھا، اللہ سے میں نے مانگا تھا، دعاؤں کا جواب آیا، عمر ابن خطاب آیا۔ اللہ
اللہ اکبر اللہ میرے محترم بھائیو یعنی کہ مسلمان آپس دے اندر مبارکہ دے رہے نے کہ مرحبا مرحبا عمر یعنی کہ اسلام قبول کر لیا ہے خوش آمدید سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے اسلام لیاں دی وجہ تو مسلمان خوش ہو جاندے نے اور نماز دا ٹائم ہوندا ہے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نماز پڑھن لگدے نے تے سیدنا عمر فاروق فرماندے نے محبوب اج نماز پڑھنی جائے گی تے بیت اللہ اندر نماز پڑھی جائے گی محبوبہ ہن چھپ چھپ کر کے نمازاں نہیں پڑھیاں جان گیاں اے اللہ دے نبی جی ہن نماز پڑھی جائے گی تے بیت اللہ خانہ کعبہ دے اندر نماز پڑھی جائے گی حضرت عمر فرماتے نے میرے اسلام لانے سے کیوں چھپ کر عبادت ہو میرے اسلام لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا عمر ابن خطاب آیا اللہ اکبر اللہ غور کرتے جایا جی توجہ فرماتے جایا جی میرے محترم بھائیو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اسلام نو قبول کیتا تے عبادتاں جڑیاں نے کھلے عام صحابہ کرام فرماتے نے اسی سرے عام یعنی کہ بیت اللہ دے اندر جا کے نماز پڑھی اللہ اکبر اللہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدو مسلمان ہو کے کلمہ پڑھ لیا تے اللہ نے انہاں مقام دیتا ہے کئی دفعہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مشورہ دیا کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تے اللہ آسمانہ تو قرآن نازل کر دیا کردا اللہ اکبر اللہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انج مقام ابراہیم تے کھڑے نے تے کہندے نے محبوب میرا دل کردا اے اے مقام ابراہیم جڑی جگہ اے ایتھے دو نفل پڑھے جان دو رکعت نماز پڑھی جائے ادھروں سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے مشورہ دیتا ہے ادھروں اللہ پاک نے قرآن بنا کے نازل فرما دیتا ہے اللہ فرماندے نے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اے محبوب اس جگہ نو نماز واسطے پکڑو نا دے اندر اس جگہ تے دو رکعت نماز نو ادا کرو کتے میرے حضرت عمر فرماتے نے محبوب اے جڑیاں تواڈیاں اور ازواج مطہرات نے اور مسلماناں دیاں عورتاں جڑیاں نے انہاں نو پردے دا حکم دیتا جائے آقا فرماتے نے عمر میں اللہ دے وحی تو بغیر شریعت لاگو نہیں کر سکدا ادھروں اللہ دا قرآن نازل ہو جاندا ہے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ان یعرفن فلا یؤذین اللہ اکبر اللہ نے حکم نازل فرما دیتا ہے محبوب اپنی بیٹیاں نو امہات المؤمنون نو اپنی بیویاں نو اپنی بیٹیاں نو حکم دیو یعنی کہ امت واسطے بھی میرے محترم بھائیو یعنی کہ پردہ کرنا ہے اللہ اکبر اللہ کتے میرے حضرت عمر فرماتے ہیں اللہ دے نبی جی شراب نو حرام کیتا شراب پین والی چیز نہیں اللہ آسمانہ تو قرآن نازل فرما دیندے نے یا ایھا النبی اے نبی تینوں حکم کیتا جاتا ہے انہاں نوں دس دیو شراب جڑا نشے والی جنیاں بھی چیزاں نے انہاں دے قریب نہ جایا کرو اے شیطانی عمل ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو وقت گزرتا جا رہا ہے وقت گزرتا جا رہا ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے 2 سال تقریباً 2 سال خلافت کی تھی اور اس تو بعد سیدنا عمر رضی اللہ تعالی عنہ خلافت تے منصب ہوئے نا امیر بنے مسلمانہ دے حکمران بنے مسلمانہ دے اور 22 لاکھ مربع میل دے حکمران سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ 22 لاکھ مربع میل دے
22 लाख मुरब्बा मील दे बादशाह हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हो कैसरो किसरा भी मेरे उमर रज़ी अल्लाह तआला अन्हो दाए और ईरान भी सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हो दी मलकियत दे अंदर रूम फारस और दमिश्क कूफा मक्का मदीना फलस्तीन अज़रबैजान इन्हां सारियां जगह ते सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हो दी हुकूमत सारियां जगह हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हो दे इख्तियार दे अंदर ने। मेरे मोहतरम भाइयों एडे वड्डे रकबे दे हुक्मरान ने लेकिन सादगी किन्नी है किन्ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ए गुलाम जेड़ा है किन्ना इंसाफ करन वाला है किन्ना अदल करन वाला है। अल्लाह अकबर अल्लाह सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु खिलाफत दे मनसब ते फैज़ ने इंज हुक्मरान अमीर बने ने ते एक दिन रात दे टाइम इंज गश्त करदे हर रोज़ हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु रात दे टाइम गश्त करया करदे अपनी राया नूं वेख्या करदे। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु रात दे टाइम इंज चक्कर लगा रहे ने ते एक जगह ते अग लगी हुई वेखते ने एक औरत है उन्हें चूल्हे दे अंदर अग लगाई हुई है और ऊपर हांडिया रखी है हांडिया के अंदर उसने पत्थर रखे हुए ने और बच्चे जड़े ने उहदे कोल बैठ करके रो रहे ने ए अम्मी जान सानू खाण वास्ते कुछ दे दियो ए अम्मी जान। एक अंदरों एक बच्चा बोलता है अम्मी जान क्या मैनू मरन तो पहला कोई खाने का लुकमा मिल जाएगा कि नहीं मिलेगा। सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु ये मंजर देखते ने ते उस औरत दे कोल चले जाते ने कहते ने बीबी की गल है ते बीबी कहती है ए अल्लाह दे बंदिया मैं बेवा औरत हाँ खान वास्ते कुछ नहीं। सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने बीबी दस ना इस तेरे कम दा इस तेरी परेशानी दा जिम्मेदार कौन है। ते औरत कहती है उमर बिन खत्ताब है जड़ा साडा मुसलमाना दा अमीर है वो साडा कसूरवार है क्योंकि वो अमीर ते बन गया है हुक्मरान ते मुसलमाना दा बन गया है लेकिन उन्होंने नहीं पता कि ओदी राया भुखी मर रही है परेशान है गमज़दा है। सैयदना उमर फारूक फरमाते ने ए बीबी ठहरना। सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु इंज मुसलमाना दे बैतुल माल दे अंदर जांदे ने उतों बोरी लदते ने आटे दी बोरी लद के कोई समान लैके जो उत्ते चौकीदार को जाते हैं उन्हें कहते हैं मैनू समान लदाना मैनू बोरी लदाना मैं अपने कंधियां दे चुक करके जावांगा। ते गुलाम कहंदा चौकीदार कहंदा ए अमीरुल मोमिनीन जी तुसी हुक्मरान हो तुसी वक्त दे अमीर हो मैं लै करके जाना वा तुसी लै करके ना जाओ। सैयदना उमर फारूक फरमाते ने नहीं अल्लाह दे बंदे ये मैं आप लै करके जाना है क्योंकि कल नूं मैं अल्लाह दी बारगाह दे अंदर कसूरवार ना हो जावां। अल्लाह अकबर अल्लाह। सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ओ आटा लै करके ओ जरूरी अशिया लै करके उस औरत दे कोल जांदे ने उस औरत नूं देंदे ने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ये बड़ा प्यारा सहाबी सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल एक गुलाम है एक और बंदा है ते ये कहंदा उमर जी ओ टुर चलिए तुसी ओदी जरूरत ते पूरी कर दी है। सैयदना उमर फारूक फरमाते ने नहीं मैं उन्नी देर नहीं जावांगा जिन्नी देर तक मैं इन्हां बच्चियां नूं हसदा नहीं वेख लवांगा क्योंकि मैं इन्हां बच्चियां नूं रोंदा वेख्या है उन्नी देर तक मैं उमर नहीं जावांगा जिन्नी देर तक मैं इन्हां नूं हसदियां नहीं वेख लवांगा। अल्लाह अकबर अल्लाह। इन्हां अदल के इंसाफ करन वाले सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु मुख्तसर करता जावा मेरे मोहतरम भाइयों। एक दफ़ा सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने कोई समान आया है कपड़े आए ने ते सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने कपड़े लोगों के अंदर तकसीम किए ने। कपड़ा इस तरह का है कि ओदी कमीज नहीं एक कपड़े की कमीज नहीं बन सकती। अल्लाह अकबर अल्लाह। ते जुमे दा दिन आउंदा है सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु खुतबा इरशाद फरमांदे ने पे ते एक विचों खड़ा आंदा है कहंदा उमर ए अमीरुल मोमिनीन जी ठहर जाओ असी तुहाडे मगर जुमा नहीं पढ़ना क्योंकि तुसी इंसाफ नहीं करते क्योंकि जड़ा तुसी कपड़ा सानू दिता सी
کسے ایک بندے دا بھی کرتا نہیں بنیا تے تواڈا قد بھی لمبا ہے تے تواڈا پھر بھی کرتا بنیا ہویا ہے۔ اللہ اکبر اللہ۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی اکھاں دے اندروں آنسو آ جاندے نے، چم چم میرے محبوب دا اے پیارا صحابی رون لگ پیندا ہے۔ سیدنا عمر فاروق فرماتے نے او سوال کرنے والو اس گل دا جواب میں نہیں دیواں گا، میرا بیٹا عبداللہ اس گل دا جواب دے گا۔ سیدنا عمر فرماتے نے اے عبداللہ بن عمر کھڑے ہو نا، انہاں لوگاں نوں دسنا تیرے بابا نے کیڑی قمیص پہنی ہوئی ہے، کیڑا کرتا پہنا ہویا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو کے کہندے نے او سوال کرنے والو نالے اکھاں دے اندروں آنسو جاری نے، چھم چھم رو رہے نے تے نالے کہندے نے او سوال کرنے والو اے جنہ کپڑا توانوں میرے بابا نے دتا سی انہاں کپڑا آپ لیا سی، لیکن میرے بابا دی قمیض تے اے پابند لگے ہوئے سن تے میں اپنے بابا نوں کہا اے بابا جی تواڈے کول لوگ اوندے نے، تواڈے کول باہر دے بھی لوگ اوندے نے تے تسی اے میرا بھی کپڑا لے لو تے اپنا کرتا بنا لو۔ اللہ اکبر اللہ۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہاں تسی مطمئن ہو گئے ہو تے میں منبر تے چڑھنا وا، اج کوئی ہے کوئی عالم جڑا کہ میرے تے کوئی راضی ہے کہ نہیں راضی؟ 100 بندے اٹھ بہن گے مولوی صاحب سانو تواڈے تے فلاں گلائے، سانو تواڈے تے فلاں شکوائے، لیکن او میرے محبوب دا صحابی فرماندے نے اگر تسی مطمئن نہیں تے میں ممبر رسول تے نہیں چڑھاں گا۔ اللہ اکبر اللہ۔ وقت دا حکمران امام بھی ہے خطیب بھی ہے، وقت دا حکمران میرے محترم بھائیو اللہ اکبر اللہ تے لوگاں نوں اپنی صفائیاں دے رہے نے۔ اللہ اکبر اللہ۔ مختصر کرتا جاواں سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت دا وقت آ جاندا ہے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دا وقت شروع ہو جاندا ہے۔ ادھروں حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ دا ایک کاریگر غلام ہے جڑا انہاں دے کول کام کردا ہے تے اے حضرت مغیرہ بن شعبہ دے کول ایک بندہ جدا نام فیروز ابو لولو ہے۔ اے آ کے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہندا ہے اے امیر المومنین جی میرا جڑا مالک ہے مغیرہ بن شعبہ کام تھوڑا ہوندا ہے لیکن وہ ٹیکس زیادہ لیندا ہے۔ سیدنا عمر فاروق فرماندے نے اے فیروز تو جنہ کم کرنا ہے یہ پتھر دا کم کردا سی، چکیاں بنایا کردا سی۔ سیدنا عمر فاروق فرماندے نے اے فیروز حضرت مغیرہ تیرے کول اونے ٹیکس لے رہے نے جنہ تو کم کرنا ہے، زیادہ نہیں لے رہے، لیکن فیروز جیڑا ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نوں انہاں دے بارے وچ دل اندر غصہ رکھ لیندا ہے، دل اندر جڑا نا بغض رکھ لیندا ہے۔ اللہ اکبر اللہ۔ وقت گزردا جا رہا، وقت گزردا جا رہا ہے۔ ایک دن سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انج مصلی رسول تے نماز پڑھاندے نے پے، قرآن دیاں تلاوتاں کردے نے پے، قرآن دیاں تلاوتاں کردے نے پے۔ اے فیروز جڑا ہے بدبخت نامی بندہ جڑا ہے یہ نکلدا ہے، انہیں اپنے خنجر نوں زہر دی پان چڑھائی ہوئی ہے، 2 دھاری دار خنجر لیندا ہے اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نوں انج خنجر ماردا ہے پے در پے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نوں خنجر ماردا ہے، میرے عمر رضی اللہ تعالی عنہ زمین تے گر جاندے نے اور صحابہ کرام دیاں صفائیاں مضبوط سن، یعنی کہ میرے محبوب دے صحابہ کرام دیاں صفاں دے اندر خلا نشینیاں مضبوط سن۔ اے فیروز جیڑا ہے بھجن دی کوشش کردا ہے تے 13 بندیاں نوں زخمی کر دیندا ہے تے 8 بندے انہاں 13 بندیاں دے اندروں شہید ہو جاندے نے۔ تے جدوں اس فیروز نوں پتہ چلیا کہ میں ہن پڑی جانا میں انہاں کولے نے اپنے آپ انج کیتا، اوہی خنجر جڑا ہے اپنے پیٹ دے اندر مار لیندا ہے تے خودکشی کر لیندا ہے۔ اللہ اکبر اللہ۔ تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ مصلی رسول تے ڈگ پیندے نے تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ پاک کول دعا کریا کردے اللہم ارزقنی شہادتن فی سبیلک واجعل موتی فی
والا دی حبیب کا، اے میرے اللہ موت آنی آنی ہے لیکن میرے اللہ منو موت دیں تے شہادت دیں تے نبی دے شہر اندر دیں۔ دعا کرو ہاں کہ اللہ پاک سانوں بھی موت مدینہ پاک دے اندر دے، مکہ پاک دے اندر موت دے۔ اللہ اکبر۔ اللہ 2 منٹاں دی گفتگو اندر میرے محترم بھائی میں جلدی دے اندر بیان کرنا چاہنا وا، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ کولوں دعا کریا کر دے اللہ منو موت دیں شہادت دیں تے نبی دے شہر اندر دیں، یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نو خنجر مارے گئے، مصلی رسول تے مارے گئے۔ حضرت عبداللہ بن عفان رضی اللہ تعالی عنہ انہاں نماز نو مکمل کیتا، نماز نو مکمل کر کے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے نماز نو مکمل کیتا، نماز نو مکمل کر کے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول صحابہ کرام جمع ہو جاندے نے اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو گھر اندر لے جایا جاندا ہے اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں زخمی کر دیتا گیا ہے۔ حضرت عمر بن خطاب نو نبیز پلائی جاندی ہے، دودھ پلایا جاندا ہے لیکن دودھ جیڑا ہے او آنتڑیاں راہ باہر آ رہا ہے۔ حضرت عمر کہندے نے اے میرے بیٹا مینوں لگدا ہے ہن میں نہیں بچنا، میں فوت ہو جانا ہے۔ تے حضرت عمر فرماندے نے دسو ہاں اے بندہ کون سی جن نے مینوں قتل کیتا ہے، شہید کیتا ہے؟ تے سوال کرن جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سوال کیتا، صحابہ فرماندے نے اے حضرت عمر بن خطاب جی اے فیروز مجوسی جڑا ہے انہیں تانوں قتل کیتا ہے، انہیں تانوں خنجر مارے نے۔ حضرت عمر فرماندے نے اللہ تیرا شکر ہے کوئی مسلمان میرے کولوں تنگ نہیں سی۔ اللہ اکبر۔ اللہ یہ مجوسی سی جنہیں سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خنجر مارے۔ تے حضرت عمر فرماندے نے اے میرے بیٹا جانا عائشہ دے کول جا، جلدی دے نال جانا تے انہاں نوں کہو جا کے امی جان میں عمر بن خطاب نے منو بھیجا ہے امیر المومنین نال لگایا جے، انج نہ کیا جے بلکہ انج کیا جے میرے بابا تانوں سلام دیندے سن، میرے بابا عمر تانوں سلام دیندے سن تے نالے کہندے سن اے اما جان میرا دل کردا ہے کہ میں اپنے دوستاں دے نال یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اور سیدنا ابو بکر صدیق دے نال دفن ہونا چاہنا وا۔ اما عائشہ فرماندیاں نے اے عبداللہ بیٹا گل سننا، یہ جگہ میں اپنے واسطے رکھی ہوئی سی لیکن عمر دے احسان ساڈے تے بڑے نے کیونکہ عمر نو میرے محبوب نے دعاواں منگ کر کے لیا ہے، میں عمر نو اپنے آپ تے ترجیح دینی ہاں۔ حضرت عبداللہ بن عمر جلدی جلدی اپنے باپ دے کول جاندے نے، کہندے نے بابا اما جان نے اجازت دے دیتی ہے۔ حضرت عمر فرماندے نے ویکھو کنا عدل کرن والے کنا انصاف کرن والے سیدنا عمر فرماندے نے اے میرے بیٹا جدوں مینوں اس گھر دے اندر لے جایا جائے تے 4 پائی نو باہر رکھ کے پھر دوبارہ اجازت لے لیا جے کتے اما جان اے نہ سمجھن کہ میں امیر المومنین ساتھ دونوں منو اجازت دیتی ہے لیکن جدوں میں فوت ہو جاں تے اما جان کولوں پھر اجازت لے لیا جے تے اما جان اگر اجازت دیں تے پھر منو محبوب علیہ الصلوۃ والسلام دے نال دفن کر دیا جے۔ اللہ اکبر۔ اللہ یکم محرم 4 ہجری 24 ہجری 4 نومبر 644 دے اندر سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا، شہید ہو گئے تے اللہ دا قرآن کی بیان فرماندا ہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔